اے مریدی دا تاج سر تے سجاون والے، اے مریدی دا دعویٰ کرن والے، اے بیت دا توق اپنے گل لٹکاون والے، ہوش کر، اس راہ تے قدم رکھن تو پہلے اپنے کاسے نفس توڑ تاکہ تیرا کاسے طلب بھر دیتا جائے۔ یہ میں لے کے اس مزار پہ آئے تو کچھ نہیں ملے گا، یہ میں نو توڑ کے آ تو دیدار حقیقی مل سے۔ تو ہومیں بھی مرید تے پھر یہ جملہ نکلے، ہومیں بھی تیرا مرید تے اے حال ہوئے میرا، اے بیداری اس طریقے عشق تے حرام ہے، اس میں دی بیداری ہے ہی کوئی نہیں، تیرا کی تعلق نفع نقصان نال ہے مرید، حکومت تے ملال نال تیرا کی تعلق کیا ہے؟ اس پر بیعت کیتی ہے۔ حضرت موسیٰ نے عرض کی اللہ کوئی اپنا عاشق تو ملا، فرمایا موسیٰ جا اس غار دے وچ، فلاں غار دے وچ ایک بابا ہے 70 سال تو للہ صرف میرے واسطے نفلاں پڑھدا پیا، عبادتاں کرن دا پیا۔ موسیٰ جا اون دے کول، ختم کردا پیا، موسیٰ جا اون دے کول تے جا کے انہوں پیغام دے دے کہ اس بابے دی 70 سال دی عبادت ختم، مردود ہو گئی 70 سال دی عبادت، تے ان دا نا اسی اس فہرست دے وچ لکھ لیا جیڑی نا مقبول بندیاں دی فہرست ہے۔ موسیٰ گئے، دستک دیتی، غار جو بابے نے آکھیا کون؟ آکھیا موسیٰ کلیم اللہ۔ بابے دی تعید ہو گئی، بن بلائے ایڈا سونا مہمان آ گیا، بابے نے آگے حضور تشریف لے آؤ، آگے بابا بڑا نحیف و نزار ہیں، کمر بھی جھک گئی عبادت کردے کردے، نفلاں پڑھدے پڑھدے، پر بابا بڑی بھیڑی خبر لے کے آئے، حضور حکم کرو۔ بابا تیری 70 سال دی عبادت اللہ نے مردود کر دیتی، نہ مقبول ہو گئی، تے تیرا نا رب نے اس فہرست وچ لکھ لیا جیڑی نا مقبول بندیاں دی فہرست ہے۔ بابے نے سنیا تو نچن لگ گیا خوشی تو، یا میں تو ہے جی نچن بھی نہیں دیندی، ٹوٹی ہوئی آئی میں، نچن لگ گیا۔ حضرت موسیٰ نے پکڑا، وہ بابا پاگل ہو گئے ہیں، کملا ہو گئے ہیں، 70 سال دی تیری محنت ضائع ہو گئی، تیری کٹیا سڑ گئی، اور تیری پونجی لٹ گئی 70 سال دی اللہ دی اس فہرست چ آ گیا جی نامقبول بندیاں دی ہے، 70 سال دی عبادت ضائع ہو گئی، نچدا کیوں پہ ہے؟ آکن لگا موسیٰ میرا کام آئی کرنا، اون دا کام آئی مننے یا نہ مننے، مالی دا کم پانی پاواں، بھر بھر پانی پاوے، مالک دا کم پھل پھول لانا لاوے یا نہ لاوے۔ موسیٰ میرا دا کام آئی کرنا، اون دا کام میں مننے نہ مننے، میں تے اپنے کام تے توجہ ہے، اون دے کام نو میں کی جانا۔ موسیٰ نچدا تے اس برو پیاں کہ 70 سال بعد ہی صحیح اس نے شمارش تو آ گئے، اس نے شمارش تو آ گئے۔